السلام الحمد للہ اجازت ہو اصل بیان تو پیر سے کوئی نہ تھی لیکن گال پوری کر کے نا تو بہتر راسی پیر سے بنی کرے معذرت کرے نا حضرت انہیں سٹیج تے آئے بیٹھا ہوئے میری کیا مجال کہ میں نے تو سامنے گال کر سکا لیکن چاہتا ہی ہوا کہ جی گال شروع تھی ہے تھوڑی جی مختصر ٹائم دے اندر کو پورا کر کے وال میں حضرت صاحب بنی دے پیر صاحب بنی دے حوالے کرا حضرت اجازت ہے سو ماشاءاللہ برکت یا تیرے میرے بچے نسینا پیا ہمیں حقیقت اے ہے دنیا دے اندر اساں ایو جی مست تھے ہیں دنیا دے اندر اساں ایو جی لگے ہیں نہ سا کو موت یاد رہی ہے تو نہ تا سا کو قبر یاد رہی ہے موت کو بھی بھلا چھوڑیے قبر کو بھی بھلا چھوڑیے کفن دفن کو بھی بھلا چھوڑیے قبر دے عذاب کو بھی بھلا چھوڑیے جہنم دی بھا کو بھی بھلا چھوڑیے سب کچھ اسا بھلا چھوڑیے صرف دنیا دی خاطر اگو ہمیشہ والی زندگی کو اسا تو سب بھلا چھوڑیے حقیقت اے ہے میرے پیارے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے انسانوں قبر دی پہلی رات انسان دوتے بڑی عجیب رات ہوندی ہے قبر دی پہلی رات انسان دوتے بڑی خطرناک ہوندی ہے قبر دی پہلی رات انسان دوتے بڑی خوفناک ہوندی ہے اے انسانوں اسا تسا پتہ نہیں قبر کو بھلا چھوڑیے موت کو بھلا چھوڑیے حقیقت اے ہے اسا اس دنیا دی زندگی گزار کے لوگ سا کو مرنے مٹی دے تلے وان کے سا کو سمھا دیونے اور اتھا نہ سا کوئی دوست کا معاملے نہ کوئی رشتہ دار کا معاملے نہ سا کو کوئی بھیڑ بھیرا ملنے اور نہ میو پیو ماں جا شفقتا سا کو اتھا ملنے نہ ماں دی محبت ملنی ہے بلکہ تنہا وہ قبر دے اندر اسا گزارنی ہے لوگو دنیا دے اندر اگر گھر دے اندر سا کو 5-10 منٹ کلے گزارنے پائے ونجن گھنٹہ دو سا کو کلے گزارنا پائے ونجے اسا پریشان تھی وینے ہیں اسا بور تھی وینے ہیں لیکن حقیقت ہے اے انسان دنیا دے 5-10 منٹ تیرے واسطے بور ضرور ہیں لیکن قبر دی ہمیشہ دی زندگی کو قبر دی تنہائی کو اور قبر دی وحشت کو اور قبر دی خطرناکی کو اور قبر دی ڈراؤنی کو تو بھلا چکے قبر دے اندھیرے کو تو بھلا چکے حقیقت ہے مڑے مٹی دے اندر تو انسان دفن کر کے سارے گھرے دے اندر آوے سن اے انسان تو اپنے حق حساب دے اندر پھنسوے سے اے انسان تو دنیا دے اندر جو کچھ کر دیا ہمیں فرشتے سارے اعمال نامے چاہ کے قبر دے اندر تیرا فیصلہ کرنا سن وہ قبر دے اندر تیرا فیصلہ یا تو تیرے اچھے اعمال دی وجہ تے ہو سی یا تیرے برے اعمال دی وجہ تے ہو سی اے انسان اس دنیا دے اندر تو کھیل کود دے اندر مستی آودے دنیا دے اندر تو پریشانی دے عالم دے اندر ہے دنیا دے اندر تو بہو دلچسپ کھلونے کھیت دے دنیا دے اندر ہر قسم دا تو گناہ کرے نے لیکن اے انسان یاد رکھی قبر دے اندر ایک کچھ کم نہیں آمنا قبر دے اندر کم آمنے تو اچھے اعمال کم آمنے میرے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے انسان قبر دی پہلی رات بڑی خطرناک ہوندی ہے قبر دی پہلی رات بڑی خوفناک ہوندی ہے اور رات کوئی عام رات نہیں اور رات کاریت بگلے دے اندر گزارن والی رات نہیں اور رات ہوائی جہاز تے ٹرین دے سفر کرن والی رات نہیں او انسان تو کیرے مسجد دے اندر لگا ہویا ہے اور رات قبر دی پہلی رات ہے جتا ہر طرح دے ڈراونے شکلاں سا کو دکھایا ویسن جتا ملک الموت آسن جتا منکر نکیر آ کے سوال پوچھن اے انسان لسا من ربو کا تیرے رب کون ہے اے انسان لسا من نبیو کا تیرے نبی کون ہے اے انسان لسا تیرا ماں دینو کا تیرا دین کیا ہے اے انسان دنیا دے اندر نماز ادا کیتی ہوئی یا نہ کیتی ہوئی دنیا دے اندر کیرے کمے دے اندر لائے گیا ہمیں ایک قبر دے اندر سارے چیزیں دا سب سوال ہے دا جواب نے مرے لیکن آقا نامدار محبوب کبریا احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے انسانوں ایک قبر دا حساب کتاب اچھے اعمال دی وجہ کے ہو سی یا برے اعمال دی وجہ کے ہو سی اگر انسان اچھے اعمال کر کے ویسی والقبر جنت دا باغ بن ویسی اگر انسان اچھے اعمال کر کے ویسی والقبر دے اندر اوکو جنت دے میوے ملسن قبر دے اندر اوکو جنت دے پھل ملسن قبر دے اندر آرام سکون دی زندگی گزر سی قبر دے اندر آرام سکون ہو سی قبر بھی اودے واسطے پر کشادہ تھی ویسی قبر بھی
जन्नत दा बाग बन सी अगर दुनिया दे अंदर ए नेक अमाल न कीते वल कबर औखी होसी अगर नेक अमाल न कीते अगर बदकारियां कीता वल कबर जहन्नम दी भा बन वेसी कबर जहन्नम दी भा कने भरीज वेसी कबर दे अंदर जहन्नम दा सेक लीता वेसी वल कबर सारी नाक वठुइयां कने भरीज वेसी वल कबर सारी मूजी जानवर कने भरीज वेसी वल ना मालूम सारे नाल क्या गुजर दिए ये कोई आम रात नहीं ओ रात है जिंदे मुताल्लिक मेरे तो थोड़े प्यारे महबूब नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए ऐ इंसानो कबर दी पहली रात के ने अल्लाह रब्बुल इज्जत के ने पनाह मंगी करो बड़ी अजीब रात होती है सारे रिश्तेदार दफना के उतो थोड़े नाल कहीं नहीं गुजारनी सारे थोक दफना के घर दे अंदर आ वजन बच्चे थोड़े प्यार मोहब्बत करने वाली बीवी प्यार मोहब्बत करने वाली अम्मा प्यार मोहब्बत करने वाला अब्बा वो कबर दे उत्ते एक रात गुजारन वास्ते तैयार कोई नहीं ऐ इंसानो कबर दे अंदर अस जो कुछ दुनिया दे अंदर करके वेसू सब कबर दे अंदर ऊ शायद फल मिलसी लेकिन हकीकत है अस कबर को भुला छोड़े कबर को अस याद भी नहीं कीता ऐ इंसान जरा तसव्वुर करके देख मौत दा तसव्वुर कर ऐ इंसान कबर दा जरा तसव्वुर कर ऐ इंसान कबर दी पहली रात दा तसव्वुर कर ऐ इंसान मैदान महशर दा हक हिसाब दा जरा तसव्वुर कर ऐ इंसान क़यामत दे हौलनाक अज़ाब दा जरा तसव्वुर कर वल मैं तेरे कने पुछदा इस जिंदगी ता किवें गुजारनी है हकीकत ता ए है अस सब कुछ भुला बैठे हैं सब कुछ दुनिया की खातिर दुनिया के चंद टक्के की खातिर अस मौत को भी भुला छोड़े अस कबर को भी भुला छोड़े अस मैदान महशर को भी भुला छोड़े हक हिसाब को भी भुला छोड़े जन्नत जहन्नम को भी भुला छोड़े लेकिन नशा को कबर भूल दिए नशा को मौत भूले दिए बल्कि मौत हर वक्त सारे इर्दा गिर्द सारे आसे पासे सारे हक हमसाए के अंदर सारे रिश्तेदारों के अंदर रोजाना मौत आके ऐलान कर दिए ऐ गाफिल इंसान संभल वन आज ये फलाना वेंदा पई कल को तेरी बारी आवनी है आज फलाने का जनाजा चाह के उनको चार पई दे उते रख के अपने कंधे उते तो सवार करके वेंदे पैन ऐ गाफिल इंसान कल को तू भी इने कहीं दे चार पई कहीं चार पई दे उते कहीं दे चार कंधे दे उते तू भी इने सवार थी के मैं कबर दे अंदर और कबर दी तैयारी दे अंदर और कबर दे अंदर हमेशा वास्ते को छोड़ के आ वजने ने लेकिन असा तुसा कबर को भूल छोड़िए मैं जरा तवज्जो चाहसा अगर साको कबर याद होवे हा सारे मुआशरे के अंदर आज जी में गुनाह न थी वेन हा अगर साको मौत याद होती अगर साको कबर याद होती सारे मुआशरे के अंदर सारे नौजवान तबका हथे के अंदर मोबाइल पकड़ के इवे फिल्मा ते ड्रामे देखण ते मसरूफ न होवे हा खुदा दी कसम करके आदा साको मौत याद होती साको कबर याद होती आज होटलों के उत्ते बैठ के खबरां न सुनू हा बल्कि मस्जिद के अंदर बैठ के कुरान मजीद दी तिलावत करूं खुदा दी कसम करके आदा सबको मौत याद होती सबको कबर याद होती आज होटल तो बैठ के झूठा खबर न सुनू हा झूठ न बोलू हा शराबा न पीऊ हा जिना न करू हा सूद खोरी दा लेन देन न करू हा रिश्वत दा लेन देन न करू हा खुदा दी कसम करके आदा अगर मौत याद होती अगर कबर याद होती सादा देह होटल के अंदर न गुजरे हा सादा देह चौके के अंदर न गुजरे हा सादा देह जुहिया के अंदर न गुजरे हा सादा देह विसाखे ते मेले के अंदर न गुजरे बल्कि खुदा दी कसम करके आदा सादा देह रात मस्जिद के अंदर या तो कुरान दी तिलावत करें या गुजरे हा या अल्लाह दी इबादत करें या गुजरे हा लेकिन हकीकत है असा मौत को भुला छोड़े असा कबर को भुला छोड़े बल मेरे प्यारे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान आली शान सुन गिरो इब्ने माजा शरीफ की हदीस है मेरे तो थोड़े प्यारे महबूब नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाए ऐ इंसान दुनियादार जगीरदार चौधरी साहब मलिक साहब वजीर साहब बादशाह साहब पीर साहब आलम साहब मौलवी साहब फकीर साहब अमीर साहब जितना दुनियादार दे लोग हैं आका नामदार ने सारे को मुतवज्जे करके फरमाए दुनिया के अंदर कोई गुनाह करो दुनिया के अंदर कुछ पे करो लेकिन अल्लाह रब्बुल इज्जत ने एक मौत थोड़े वास्ते लिख छोड़िए फलौला इदा बलगतिल हुलकूम जेरे मेरे मलकुल मौत आ गया और मलकुल मौत आके पेरे दे नाखने के घिन के तेरे जिस्म दे विचों तेरी रूह को जेरे वेले कट और तेरी रूह पेरे दे विचों निकल जाए फलौला इदा बलगतिल हुलकूम तेरे ई सग दे अंदर आके तेरे ई हलक दे अंदर आके तेरे ई गले दे अंदर आके ए तेरी रूह लटक वजनी है वल मलकुल मौत क्या आखसी आका नामदार दा फरमान अलीशान मौजूद है इब्ने माजा शरीफ के अंदर ओ मलकुल मौत जेरे वेले इंसान दी रूह
انسان دے گلے دے اندر لٹکی ہوئی ہو سی انسان دے حلق دے اندر لٹکی ہوئی ہو سی والملک الموت اکسی ایتها النفس الخبیثہ التي كانت في الجسد الخبیث اے ناپاک روح جری ناپاک جسم دے اندر ہے اے بدبخت روح جری بدبخت جسم دے اندر ہے اے خبیث روح جری خبیث جسم دے اندر ہے اخرج جلدی کر اپنا سارے اندر پیش کر اسا تیری روح کو قبض کرانا ہے اسا تیری روح کو کٹنا ہے اے انسان التي كانت في الجسد الخبيث تو اتنی ناپاک جسم دے اندر ہمیں ہون سارا دنیا دے اندر ظلم و ستم کی تحوی یتیمیں تے مسکینہ کو انہیں تو ظلم کر کے انہیں کو روایا ہوی تے کو ترس نہ آیا ہا تے انہیں جا فریادہ نہ سنیا ہن تے انہیں جا آہ نہ سنیا ہن یتیم چھوٹے چھوٹے بچے روتے رہ گئے ہن تے کو اللہ دے رسول دا واسطہ دے اندر رہ گئے ہن تے انہیں تو ظلم و ستم کو نہ چھوڑیا ہا اور نہ حق طور تے قتل کرانا لے لوگوں نہ حق طور تے قتل کر کے دوجہ دے گھرے کو بیران کرانا لے دوجہ دے گھرے کو برباد کرانا لے لوگوں سنو ملک الموت آگے آکسی ایتها النفس الخبیثہ التي كانت في الجسد الخبیث اے ناپاک روح جری ناپاک جسم دے اندر ہے اے ناپاک روح اے بدبخت روح اے بدقسمت روح اے جنتی جنم تو محروم روح اے جہنم دے ویان علی روح ابشری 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 تے کو خوشخبری ہوئے تے کو خوشخبری ہوئے تے کو خوشخبری ہوئے کیا خوشخبری ملک الموت کرے پوچھ دن ملک الموت دے بحمیم و غساق تے کو جہنم دی خوشخبری ہوئے تے کو دردناک جھاڑے دی تے کو دردناک کنگے دی تے کو دردناک عذابے دی خوشخبری ہوئے وآخر من شکلی ہی ازواج تے کو مختلف قسم دے شکلے دے عذاب دی خوشخبری ہوئے جرے میرے وہ انسان ملک الموت کو دے دے والملک الموت جا ایک گال ہی سن دے والملک الموت او کو بڑی دھمکی ڈالا دے ایتها النفس الخبیثہ انسان ڈر دے انسان دے منہ دا انسان دے چہرے دا رنگ اڈی دے انسان کشمکش دے اندر آوے دے انسان دے اتے پریشانی دا عالم ہو دے انسان کوئی پریشانی دے وچوں کٹڑ والا کوئی نہیں نظر آتا انسان کو یہ پریشانی کرے اور یہ خطرناک لمحات کرے اور انہیں پریشان حال گھڑیے کرے کٹڑ والا کوئی نہیں آتا لوگ آدن یارو سڑ کے آؤ طبیبے کو سڑ کے آؤ یارو ڈاکٹر کو سڑ کے آؤ یارو مولوی صاحبان کو سڑ کے آؤ کوئی دم درود رکھ لے لیں ہو سکتے سکرات دی موت ختم تھی وجہ وجاہت سکرات الموت اے موت دی سختی موت دی سکرات اے برحق کے یہ وجہ کرنے میرے تو تھوڑے پیارے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے اے دنیا دارو لوگ تسا دعاویں تے اندر مال جائیداد منگ دے وے کوٹھے تے بگیا منگ دے وے کاروں تے کوٹھے منگ دے وے لیکن دعا دے اندر کہیں اے بھی منگ کے نہیں کرو اللہم انی اعوذ بکا من غمرات الموت و سکرات الموت تھاکو تکلی توفیق ہی نہیں تھئی موت دی سختی کرے بچن دی دعا منگن دی تھاکو تو معلوم ہی کوئی نہیں کہ موت دی سختی کیا ہے خدا دی قسم ہے علماء کرام جا کتابہ پڑھن اور علماء کرام لکھ کے گئے انہیں فرمایا سارے آنکھی ڈٹھے یہ جی واقعات ہیں انسان موت دی کشمکش ہوندے انسان دے آخری لمحات ہوندن انسان دی آخری گھڑی ہوندی ہے اسا کئی سارے لوگے کو یہ جی مردہ ڈٹھے انہیں دی زبان دے وچوں ہے افسوس گانے تو ہوندن پر خدا دا نام نہیں ہوندا انہیں دی آخری ساہ ہوندے انہیں دے منہ دے وچوں ہے میری جائیداد ہے میری جائیداد ہے میرے بینک بیلنس ہے میرے کوٹھاں ہے میرے کارا تو ہوندن پر زبان دے تے کلمہ نصیب نہیں تھیندا یہ جی بد قسمت انسان یہ جی بد نصیب انسان بھی مردے دیکھن جیرے مردے ٹیم رو رو کے تو مر ویندن شرابہ پی کے مر ویندن زنا کر کے مر ویندن ٹی وی دے سامنے بہ کے ڈرامے تے فلمہ دے دے ہوئے مر ویندن اور ٹی وی دے سامنے بہ کے جھوٹا خبرہ پڑھ جو میں مر ویندن لیکن انہیں کو قرآن مجید آخری ٹائم نصیب نہیں تھیندا اللہ دا نا نصیب نہیں تھیندا سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نا انہیں دی زبان دو تے نہیں چڑھدا کلمہ طیبہ انہیں دی زبان دو تے نہیں چڑھدا یہ دی بد قسمت انسان دا اگو بنسی تا بنسی کیا جرے ویلے وہ انسان کو ملک الموت آویں دے اور آ کے آدھے ایتها النفس الخبیثہ
التي كانت في الجسد الخبيث اون دی روح کڈ کے جڑے ویلے آسمان دے تے چل جاویندے اور ملک الموت بن کے آسمان دا دروازہ کھڑکیندے جڑے ویلے آسمان دے فرشتے پوچھدے کون ہے اور ملک الموت دے فلاں دا بیٹا فلاں جڑا دنیا دے اوتے رہندا ہے اور فلاں یتیم مسکین دے اوتے ظلم کردا ہے فلاں دا حق کھا گیا ہے بیوہ کو تنگ کردا ہے اور شراب پیندا ہے زنا کردا ہے قرآن مجید نہ پڑھدا ہے عبادت نہ کردا ہے آسمان دے فرشتے آدن اے لا تفتح لهم ابواب السماء ان دے واسطے آسمان دے دروازے نہیں کھول سکتے ولا يدخلون الجنة ان دے واسطے جنت دے دروازے نہیں کھول سکتے آسمان دے دروازے بھی بندن اور جنت دے دروازے بھی بندن لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط ان دے واسطے ترا دے مصیبتاں ہیں ان دے واسطے ترا دے عذاب ہیں کہ ہمیشہ وہ عذاب واسطے ہوسی اون دی روح کو او ملک الموت اٹھو کے تلے سٹ دیندے اے انسانو تساں سن دے ہوسو اون دی روح کتھا ویندی ہے اون دی روح سجین چا ویندی ہے تھکو پتہ ہے کیا ہے سجین کلا ان کتاب الفجار لفی سجین وما ادراک ما سجین کتاب مرقوم اے نادانو تھکو کیا معلوم کہ اے سجین کیا ہے اے سجین اللہ رب العزت دا قید خانہ ہے جرا جہنم دے تلویں طبقے دے اندر بنا دیتا گئے وما ادراک ما سجین تو خبر ہے اے سجین کیا ہے کتاب مرقوم جہنم دے تلو ایک کھڈا بنا دیتا گئے ایک گڑھا بنا دیتا گئے جے کو اللہ رب العزت قید خانہ شمار کیتا گئے اور جرا نادان دنیا دے اندر بدبختیاں کر کے ویسی دنیا دے اندر گناہ کر کے ویسی دنیا دے اندر اللہ کو یاد نہ کرے سی دنیا دے اندر اللہ رب العزت دی عبادت نہ کرے سی دنیا دے اندر قرآن کی تلاوت نہ کرے سی دنیا دے اندر نماز نہ پڑھ سی دنیا دے اندر روزہ نہ رکھ سی دنیا دے اندر زکاة ادا نہ کرے سی دنیا دے اندر طرح دے ظلم و ستم کرے سی بل اللہ رب العزت و ملک الموت کو اکشن لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط این واسطے آسمان دے دروازے بھی نہیں کھول سکتے تے جنت دے دروازے بھی نہیں کھول سکتے یہ کوئی تھو تلے سٹ دیو اور ہمیشہ واسطے یہ کوئی سجین اللہ رب العزت دے قید خانے دے اندر سٹ دیو اور قیامت تک وہ انسان وہ قید خانے دے اندر رہ ویسی او کو طرح دے مصیبتہ ملسن طرح دے او کو عذاب ملسن فلولا اذا بلغت الحلقوم جڑے ویلے انسان دی روح انسان دے پلے دے اندر آ کے انسان دے حلق دے اندر آ کے لٹک ویندی ہے انسان آدم یارو سڈو ہن مولوی صاحبان کو کوئی دم درود رکھن کوئی پھوکا رکھن موت دی سختی ختم تھی وجے یارو ڈاکٹر کو سڑ کے ہو حبیبے کو سڑ کے ہو حکیمے کو سڑ کے ہو طبیبے کو سڑ کے ہو لیکن اللہ رب العزت فرمے دے کلا اذا بلغت التراقیہ ہرگز نہیں کلا ہرگز نہیں ہون تے کوئی موت کرے کوئی نہیں بچا سکتا یہ مشکل وقت کرے تے کو کوئی نہیں بچا سکتا یہ اوکھی گھڑی کرے تے کو کوئی نہیں بچا سکتا کلا اذا بلغت التراقیہ تیرا سا تیری روح تیرے گلے دے